داشان نسائی شریف دا حدیث و کتاب دی رحمت للعالمین فرمائی خوارج بیو جماعت روزی قرآن کریم تب دعوت ورکی یدعون الى کتاب اللہ وليس فی شیء منه دعوت و چغ بی دا قرآن وی کہ کم کلی ترسیگی اعلان با دا ترجمه و دا قرآن دا دعوت وی وليس فی شیء منه فیو زرد کتاب کے بنوی بلکہ مخالف با دا کتاب اللہ وی پا حقیقت کی محبوب فرمائی لو ادرکتهم لاقتلنهم قتل عاد نسائی شریف حدیث دے رحمت للعالمین فرمائی کدی زمانہ کے زوے او دا زمانہ مار اعلان دکڑا کہ پکم زمانہ کے دا خوارج پیدا کی گی ویزب دا عادیان و غند مردار کما دا حدیث الفاظ دی دا نسائی دا دی حدیث نسائی کی حاشیہ علامہ سندھی رحمت اللہ علیہ لکلی دا علامہ سندھی پا حاشیہ بانی لکی سلی کی فرمائی ومتبعی محمد بن عبد الوهاب النجدی المسمى بالوهابيين وغير المقلدين في بلادنا وبلاد ما وراء النهر هم فرقة من الخوارج علامہ سندھی دیوبند دے عالم اغسلی کی فرمائی چی غیر مقلدین و وہابیان چی دی کہ افغانستان پاکستان انڈیا کے اور وہابیان وائی دا دا خوارج یو خطرناک جماعت تے دا خوارج دی دا خو حنفی علماء شو دا خو دا دیوبند علماء شو کہ کم سڑے دیوبند منی او وائی چی زد دیوبندی ما او پا دیوبندیت بانی فخر کئی نو دا دیوبند علماء وہابیانو تا خوارج وائی چی دے خوارج و دا وہابیانو سر شپ شپ کئی نو دا دیوبندی نو دے دا خپلو مشرانو مخالف